اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ سروری کونین ویخ کی، سروری کونین ویخ کی، سروری کونین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی، دو نین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی، دو نین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی، دو نین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی، ٹھر گئے دو نین ویخ کی۔ بادشاہ تاج پل گئے، بادشاہ تاج پل گئے، تاج پل گئے، بادشاہ تاج پل گئے، آپ دی نالین ویخ کے، نالین ویخ کے، آپ دی نالین ویخ کے، سروری کونین ویخ کے، ٹھر گئے دو نین ویخ کے، تواڈے جیا سونا کوئی نہ، تواڈے جیا سونا کوئی نہ، سونا کوئی نہ، تواڈے جیا سونا کوئی نہ، سارے تانوں کہن ویخ کے، کہن ویخ کے، سارے تانوں کہن ویخ کے، ٹھر گئے دو نین ویخ کے، ٹھر گئے دو نین ویخ کے، پالئی نگاہ مصطفیٰ، نگاہ مصطفیٰ، پالئی نگاہ مصطفیٰ، نگاہ مصطفیٰ، پالئی نگاہ مصطفیٰ، شیخ جی دنین ویخ کے۔